ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان ربنا ظلمنا أنفسنا إن لم تغفر لنا وترحمنا لنكونن ربنا افرغ علينا صبرا وثبت اقدامنا فانصرنا على القوم الكافرين یا میرے مولا کریم اپنے پیارے محبوب کے صدقے جنہاں تیرا ذکر کیتا ہے کلمہ کلام پڑھیا درود پاک پڑھیا جو بھی پڑھیا ساڈا پڑھیا اپنی پاک بارگاہ دے قبول تو منظور فرما قبول و منظور فرما کہ میرے مولا بابا جی دے روح پیش کرنے تحفہ تن ہدیہ تن روزانہ تن عقیدہ تن چادر کا بھی تحفہ پیش کرنا ساڈا پیش کرنا قبول و منظور فرمائے علوم والی چادر کا تحفہ پیش کرتے بھی قبول و منظور فرمائے درود پاک کلمہ کلام ذکر و اذکار جو بھی پڑھ سکے میرے مولا اپنے پیارے محبوب سے کہ بابا جی دے روح پیش کرنا قبول و منظور بابا جی دے ہمشیرہ انہاں دے روح پیش کرنا قبول و منظور بابا جی دی والدہ مائدہ بابا جی والد صاحب تمام بابا جی دا جتنا خاندان ہے دنیا کے ہم دینا کیا تھا ان سب دے روح پیش کرنا قبول و منظور فرمائے میرے مولا اپنی رحیمی تے کریمی دے صدقے جنہوں نے اہتمام کیتا ہے انتظام کیتا ہے جنہوں نے بابا جی نے پسند کیتا ہے جنہوں نے بابا جی نے چاہیا ہے اپنے قریب کیتا ہے انہوں نے جتنے خاندان جدو دنیا قائم دائری موجود اطلاع کیا ہے چودھری ارشد چودھری غلام باز چودھری مہدی خان چودھری میاں خان صاحب اور انہوں نے بچے چودھری خلیفہ ساجد محمود صاحب اور خلیفہ شیب صاحب ان سب سے جتنے عزیز و کرم خرم عمران جتنے بھی سارے حاضرین نے وقتی طور میں اتنے نام نہیں لا سکتا جتنے بھی حاضرین موجود ہیں میرے مولا اپنے پیارے محبوب دے صدقے ان سب دی حاضری قبول فرما ان سب دا ذوق شوق محبت ان قائم اور دائم رکھتا سے میرے مولا اپنے پیارے محبوب دے صدقے اپنی رحیمی تے کریمی دے صدقے میری بھی حاضری قبول فرما میری حاضری قبول فرما میرے مولا جتنے بھی بچے نے کاروبار بڑھتا تھا انہوں نے سنت مصطفیٰ دے مطابق چلنے توفیق عطا فرما پنج گھنٹہ نماز نصیب فرما اولیاء اللہ دے دارتے آئے نے اولیاء اللہ ہوئے کہ جنہاں اپنی فیض دے نال جھوڑیاں بھر دیندا ہے میرے مولا نہ بچے نے اور جھوڑیاں بھر دے اپنی رحمت عطا فرما اپنا خصوصی کرم عطا فرما دنیا اور آخرت دی عزت عطا فرما میرے مولا دنیا اور آخرت دی شان عطا فرما میرے مولا اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کی ہم سب کی اپنی پاک بارگاہ حاضر قبول فرما مال بندے خیر دا فرما جڑے بچے پردیس سیکھنے نہ خاندانہ دینا گھراں دے انہیں سب دی خیر برکت عطا فرما سب دی خیر برکت عطا فرما گھر دے اندر جنہیں چھوٹے بڑے بچیاں بچے نے سب دے خیر برکت عطا فرما اپنے کرم فرما اپنے رحم فرما قرآن پڑھن دی قرآن میں پڑھ کے سمجھن دی اس پاک تحت عمل کرنے توفیق تھا میرے مولا سنت مصطفیٰ دے مطابق یہ سارا انتظام کیتا گیا انتظام کیتا گیا سنت مصطفیٰ دے مطابق سر سب نے چلنے توفیق تھا اپنی رحیمی تے کریمی دے سکے اپنے کرم اپنے رحم فرما ہر تیرے تے آنٹی گاہ میک نوٹ کتورا اپنے فضل کرم تھی مولا پاکر مرٹوڑا وڈیاں میرا والا سایہ رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولو رحمت دا دروازہ قلب میرے تے جندرہ چڑیا کنجی سایہ ہاتھ تیرے نام خدا دے الہ چھڑ جندرہ لو لگے تن میرے عدل کرے دے تھر تھر کمبڑو چیا شانہ والے فضل کرے دے مولا بخشے جاؤں میں ورگے مخارے رحمت دا می پا خدایا باغ سکا کر ہریا اٹھا یا سے امید میں در کر دی میوے بریا مٹھے میوے بخشی سانو قدرت دی گھت چیری جو کھاوے روگ اس دا جاوے پورا ہوئے دلگری سب پرچانیاں مالکہ دور کر دی تیری شان دی شان دا واسطے انگر اللہ دی اسلام تو کھانا کیتا اس مات بان دا واسطے چٹھی نال چلائے سے نیل جنہ شہی فرمان دا واسطے لا مقام تے جڑا مہمان صدقہ دیاون تے جاون دا واسطے کعبے پاک دے بھی جڑی اذان دیتی ہے ایسے حضرت بلال نے یا اللہ پاک اذان دا واسطے جنہیں قاتل و شبت بلال شاہ سلطان دا واسطے سار نزد تسی جنہیں قرآن پڑھیا اس کاری قرآن دا واسطے ترتی رہے تجڑا سی پرداری کلمہ لا الہ الا محمد رسول اللہ یا اللہ دے کلمہ سنان دا واسطے جیتے علی اکبر تے علی اصغر دا خون ڈھلیا اس کربل مدان دا واسطے یا اللہ اپنی رحیمی تے کریمی دے سکے ہم سب کے گناہ معاف کر دی کالی کمری والے میں ماندہ واسطے یا اللہ جڑے ساڑھے بچے لے کے لگے دشت گردہ لے کے پھنسے نے میرا
مولا اپنی رحیمی تے کریمی دے صدقے نوں آزاد کر کالی قبر میں اندر ماندا واسطے حاضرین مجلس دے جتنے بھی کسی کوئی جو بھی مشکل ہے سب نوں آسان کر سب دے دلاں دی نیک خواہشات نیک حاجات میرے مولا چادر تطہیر دے صدقے معاف کر دے میرے مولا اپنے کرم محبوب دے صدقے نال بچیاں نوں ایمان دے دولت نال پاک کر ایمان دے دولت نال مال کر ایمان دے سچیا دے ساتھ رل کے سچے چل رہے نکلے مولا تا زندگی سچیا دے ساتھ رل کے سچائی راہ تے چلے تو میرے مولا اس راہ تے چلا جس راہ تے تو اپنا خاص کرم فرمائے اپنا رحم فرمائے اپنا انعام فرمائے صراط المستقیم دی چل راہ چلے وصلی اللہ تعالی علی حبیبہ نور عرش محمد وعلی آلہ اجمعین لا الہ الا اللہ محمد رسول اللہ آپ کے جن لڑ پائی نے ہر تک گڑی ہے پائی نے ہر تک گڑی ہے جی جی جنا والا ٹکا کی چڑھتی ہے نہیں چڑھتی ہے ہاں جو نہیں چڑھتا